السلام علیکم پیارے بہن بھائیو، کی حال چال اے؟ میں ٹھیک ٹھاک، امید کردی تسی وی ٹھیک ٹھاک ہو، جتھے رہو خوش رہو، آباد رہو، ہسدے رہو، مسکراندے رہو۔ تے ایہہ ہو گئی جی ساڈی صبح، ایہہ ساڈا اج دا ولاگ۔ تے ایہہ کہ ساڈے تسی نال نال، روٹی لگی ہن بنان تے ہن قہوہ رکھ دتا میں اپر، تے ایہہ بنا لینے۔ ادھر میں بنا رہی ہاں قہوہ۔ ہاں جی، تے بنا رہی میں روٹیاں، روٹی تیار ہو رہی ہے۔ تے چائے وی رکھ دتی ہے جی۔ تے چائے بنا لئی ہے میں، تے روٹیاں وی تیار نیں۔ چائے بن گئی۔ یہ دیکھیں، آج دھند نہیں ہیگی، دھپ نکلی ہوئی ہے۔ یہ دیکھیں جی، موسم صحیح ہے، سردی وی کم ہے۔ منیب، اٹھ جاؤ، سکول the time ہو رہیا۔ اٹھو، اٹھو، کھڑے ہوو، کھڑے ہوو، شاباش، اچھے بچے۔ اور ادھر دیکھیں نیں اقرا کو۔ اقرا، اٹھو، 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 اٹھو۔ سکول the time ہو گیا، ناشتہ بنا لیا میں، اٹھو، ناشتہ کرو۔ اٹھو، اٹھو، شاباش، کھڑے ہو۔ جی، ناشتہ ہو گیا ہمارا تیار، بچوں کو دے رہے ہیں ناشتہ۔ تو آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کرنا ہے ناشتہ، ہمارے ساتھ ناشتہ کریں۔ فیر اس توں بعد کراں گے گھر دا کم سٹارٹ۔ جیہڑا گھر دا کم ہوئے گا، روٹین ہوئے گی اج دی، سب بہن بھراواں نال دکھاواں گے، شیئر کراں گے۔ بچے بیٹھ کے ناشتہ کر رہے ادھر، یہ دیکھیں جی، اور ادھر منیب بیٹھا ہے۔ چلو جی، کرو ناشتہ، فیر کرو سکول دی تیاری، ٹھیک آ؟ اقرا ہو رہی ہے تیار، منیب تیار ہو گیا ہے۔ میں اقرا نوں تیاری کروا داں، کنگھی کر داں گی۔ تے ایہناں نوں سکول چھوڑ کے آنی آں۔ اس توں بعد جیہڑا گھر دا کم ہوئے گا، فیر اوہ کراں گی۔ میری اج دی روٹین ہے۔ اٹھا رہی ہے بسترے۔ ہاں جی، میں بسترے تہہ لگا رہی ہوں۔ بسترے تہہ لا لواں، کمرے دی صفائی کردے آں۔ منیب ادھر کنگھی کر رہا ہے۔ ہاں جی، کنگھی کر رہا ہے۔ ایہہ جی دھون والے کپڑے ہوئے جمع، تے کپڑے وی دھونے آ۔ گھر دا کم ہے، اوہ تے کرنا ہی ہے۔ کی ہویا؟ ہس رہیا ہے۔ کمرے کی جھاڑو، میں نے کہا کمرے کی جھاڑو لگاؤں، پھر اس توں بعد لاواں گے صحن دی۔ کمرہ کم ختم کر کے اس توں بعد کردے صحن دا کم۔ اج کپڑے وی دھونے آ۔ ہن آ گئے جی صحن تے، صحن دی صفائی کردے آں۔ ایتھے جگہ صاف ہو گئی ہے۔ چولہا رکھتا ادھر، ایہہ برتن ایتھے اکٹھے کر دیندے۔ تے فیر میں جھاڑو لا کے نا، فیر بعد وچوں برتن دھونے آ۔ جی تے ہو گئی بچہ تیاری؟ ہاں جی۔ چلو فیر، ٹائم وی ہو گیا ہے، چلو۔ ہاں جی، تے بچیاں نوں میں چھوڑ آئی ہاں سکول۔ ہن رہ گئے میرے برتن دھون والے، ہن برتن دھونے آ۔ صفائی تے میں کر لئی سی، صحن دی وی، کمرے دی وی۔ ادھر برتن اکٹھے کرتے نیں۔ اج موسم صاف ہی ہے، ایہہ دیکھو جی، دھپ نکلی ہوئی ہے۔ اج اینی سردی نہیں ہے۔ فیر ہن برتن دھونے آ، برتن دھو کے فیر اس توں بعد میں جاواں گی باجی ول اپنا کم کرن۔ یہ توا۔ ہاں جی، میں توا دھون لگی ہاں۔ میں کہیا روٹی بنانا، دوپہر the time ہو گیا، منیب وی آ گیا ہے، میں وی آ گئی ادھروں کم توں فارغ ہو کے۔ آٹا صبح دا پیا ہویا گنھیا، میں کہیا روٹی بنا لینے آں، اس توں بعد فیر کپڑے دھوواں گے۔ سرف لیا دئیں مینوں۔ اچھا۔ جی۔ ہاں، سرف لیا دئیں تے میں کپڑے دھو لواں۔ ہاں جی، تے میں ہن بنا رہی روٹی۔ اقرا وی آ جائے گی اونی دیر تک۔ کھا لاں گے۔ سالن پیا ہویا رات دا آلوآں دا، اوہ گرم کر لینے آں، اوہدے نال کھا لاں گے۔ صحیح ہے؟ جی۔ کر رہے نیں بچے۔ ہور وکھرا ہی وا۔ ایہہ ہو گئی روٹی تیار۔ ہاں جی، چپس کھا رہے ہو؟ ہاں جی۔ صحیح۔ ایہہ چپس کھا رہیا منیب۔ کھا لو فیر، کھانا کھاؤ۔ روٹی بن گئی اے، سالن گرم ہو گیا اے۔ ٹھیک اے۔ تے ایہہ جی سالن رات والا آلو دا، ایہہ روٹی، ادھر منیب کھا رہے روٹی۔ آئیں پیارے بہن بھائیو، جس نے کھانا ہے ہمارے ساتھ دوپہر کا کھانا۔ آپ کپڑے دھونے لگی ہو؟ ہاں جی، میں کپڑے دھون لگی ہاں۔ مینوں سرف لیا دے۔ ہاں جی۔ دو پیکٹ لیا دے مینوں سرف دے۔ کپڑے دھو لواں۔ دھو رہی ہے کپڑے؟ ہاں جی، میں کپڑے دھو رہی۔ کپڑے دھو لواں۔ ہوا وی چلن ڈئی اے، سردی وی ہوئی اے۔ کپڑے دھونے آ نا فیر۔ وعلیکم السلام، آ گئے جے؟ ہاں جی مما جی، آج کپڑے دھو لیے۔ ہاں جی، اج کپڑے دھوئے نیں۔ ہو گیا پیپر؟ ہاں جی۔ صحیح ہویا؟ ہاں جی۔ ایہہ تے پتہ لگے گا رزلٹ وچ۔ چلو صحیح آ، فیر کھانا کھاؤ۔ اقرا کھانا کھا رہی ہے۔ ہاں جی، کھاؤ کھاؤ۔ تار پہ کپڑے ڈال دیے۔ ہاں جی، میں نے ڈال دیے۔ دھپ تے ادھر ہے نہیں اے۔ ہاں جی۔ ویسے وی شام پے گئی۔ سکدے رہن گے، آپے کل سک جان گے۔ ڈال رہی ہے۔ ہاں جی، ادھر فیر رسی چھوٹی ہے نا، کچھ میں کہیا ادھر ڈال دینے، کچھ ادھر۔ جگہ تھوڑی ہے نا فیر اوتھے۔ کچھ ادھر سک جان گے، کچھ ادھر۔ ہاں جی، تے میں دھو رہی ہن برتن۔ دوپہر دا کھانا کھادا سی، تھوڑے جیہے ہے سی برتن، میں کہیا چل دھو لواں۔ منیب آ گیا کھیڈدا وا۔ بچے کر رہے ہیں مدرسے دی تیاری، عربی پڑھن جانا ایہناں نے۔ جی، انکل آنٹی کو سلام نہیں کرنا؟ انکل آنٹی، السلام علیکم۔ ہاں، تو صحیح ہے، چلو پھر مدرسے چلو پڑھن۔ ماما جی، السلام علیکم۔ کہہ رہی پاکستان زندہ باد میرے سے نہیں ہوتا، مجھے آتا نہیں ہے، مجھے شرم آتی ہے۔ میں نے کہا چلو میں کر دیتی۔ کہہ رہی چلو مہربانی، مہربانی، مہربانی۔ بڑی مشکل ہوندا سی۔ بڑی مشکل ہوندا، ہن کی لگے کرن۔ چائے پینی نا؟ ہاں جی، چائے پیے۔ چلو، ایہہ وی کم چنگا۔ ہاں جی، تسی پینی چائے؟ نہیں جی۔ ہاں جی؟ پینی ہے تے دسو۔ نہ جناب، مہربانی۔ اج رضیہ بیگم نوں تسی دیکھدے تے نا پنجابی ولاگ وچ۔ ہاں۔ تے نہیں پینی چائے؟ جے پینی ہے تے دسو۔ نہیں، میں نہیں پینی۔ تو جی پیارے بہن بھائیو، ریحانہ باجی لگی ہے برتن دھونے اب، تو پھر اس کے بعد جو ہے نا ہم اجازت لیتے ہیں۔ جی تو میرے بہن بھائیو، ریحانہ باجی کو اردو نہیں آتی۔ آ رہی ہوں۔ اور بھائی بچے بھی کیپشن کو بلا رہے ہیں، میں نے کہا چلو کیپشن کلپ میرا بنا دیں یہ والا، ریحانہ باجی کا۔ ریحانہ باجی کو اردو اتنی نہیں آتی ہے، خاص پنجابی انہیں زیادہ آتی ہے، کیونکہ یہ ٹھیٹھ پنجابی ہے اور میں تو ویسے بھی زبان اردو ہے، اردو سپیکنگ ہے۔ تو میں تو اردو، آپ کو پتہ ہے، میں پنجابی بول لیتی ہوں، اردو بھی بول لیتی ہوں، لیکن باجی ریحانہ کے لیے تھوڑا مسئلہ بنتا ہے۔ تو اگر آپ سب بہن بھائیوں کو اردو پنجابی سمجھ آ جائے تو ہمیں بتائیے، کیونکہ کئی کمنٹس ایسے آئے ہیں کہ پنجابی نہ بنائیں، ہمیں پنجابی کی سمجھ نہیں آتی۔ تو ریحانہ باجی بھی جیسے ٹوٹی پھوٹی اردو آتی ہے نا، تو وہ آپ کی خدمت میں لے کے حاضر ہو جایا کرے گی۔ بچہ شور نہیں کرنا، رک جاؤ۔ تو آپ کی خدمت میں لے کے حاضر ہوتی رہے گی یہ ولاگ، اور جتنا بھی ہو سکتا ہے سپورٹ کریں، جتنا بھی دیکھنے والے ہمارے جتنے بھی بہن بھائی ہیں، مجھے امید ہے سب سپورٹ ضرور کریں گے۔ اور ماشاءاللہ چینل بھی اچھا جا رہا ہے۔ اور دو بچے ہیں، امی ہیں، خود ہے، رینٹ کا مکان ہے، باقی اللہ تعالیٰ سب کے لیے آسانیاں پیدا کرے، آمین۔ اور ہماری جتنی بھی آڈینس ہمیں پاکستان، انڈیا، بیرون ممالک جہاں جہاں سے ہمیں دیکھ رہی، سب کو ہماری طرف سے السلام علیکم۔ پھر ملاقات ہوگی، اچھا سا ولاگ لے کر آپ کی خدمت میں حاضر ہوں گے۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔